دنیا دی تاریخ گواہ ہے کہ جدوں وی طاقت دے نشے دے وچ چور کسے وی فرعون نے زمین دے اتے خدائی دا دعویٰ کیتا ہے اور کسے وی غیرت مند قوم نوں للکاریا ہے تے اوہنوں منہ دی کھانی پئی ہے۔ قدرت جیہڑی ہے اوہنوں کسے نہ کسے صورت دے وچ عبرت دا نشان بنا کے ہی رکھدی ہے۔ اج فیر اوہی تاریخ اپنے آپ نوں دہراندی پئی ہے۔ اج دی جدید دنیا دا جیہڑا فرعون ہے، یعنی واشنگٹن دے وچ بیٹھا ہویا ڈونلڈ ٹرمپ اور اوہدے صہیونی اتحادی اس غلط فہمی دا شکار ہو چکے ہے کہ ٹرمپ انتظامیہ نے اک ایسی مس جیہڑی کیلکولیشن ہے، یعنی ایسا اک غلط اندازہ لایا ہے جیہنے نہ صرف امریکہ دی ساکھ نوں خاک چ ملا دتا ہے، بلکہ پورے خطے نوں اک اگ دے وچ جھونک دتا ہے۔ ہن واشنگٹن دے وچ امریکی فوجیاں دیاں لاشاں جیہڑیاں نا اوہ پہنچنا شروع ہو گئیاں۔ ٹرمپ دا خیال سی کہ اوہ سمجھدے سی کہ ایران کوئی موم دی نک ورگا ہیگا ہے، جیہنوں جدوں چاہواں گے موڑ کے تروڑ کے رکھ دیواں گے۔ واشنگٹن دے بند کمریاں دے وچ بہہ کے منصوبے بنائے گئے کہ صرف 3 یا 4 دن دی آپاں فوجی کارروائی کرنی ہے، چند میزائل جیہڑے اوہ تہران دے اتے ٹھوکاں گے اور ایرانی عوام جیہڑی ہے اوہ دھڑا دھڑ سڑکاں تے نکل آوے گی، بغاوت ہو جائے گی۔ اوتھے دا نظام حکومت یعنی رجیم جیہڑی ہے اوہ تاش دے پتیاں دی طرح بکھر جائے گی۔ اور ٹرمپ جیہڑا ہے وائٹ ہاؤس دے جیہڑا نا اوہ اوول آفس دے وچ بہہ کے دنیا دے سامنے اک ہور عظیم فتح دا جشن مناوے گا۔ اوہ کہنا چاہندے سی کہ دیکھو، میں نے ایک اور ملک فتح کر لیا ہے، میں نے ایک اور وکٹری حاصل کر لی ہے۔ مگر افسوس ٹرمپ صاحب، تہاڈا ایہہ خواب ہن صرف اور صرف اک ڈراؤنا خواب بن چکیا ہے۔ پچھلے 9 دن توں آپاں ایران دا جو ردعمل دیکھدے پئے آں، اوہنے پینٹاگون دے وڈے وڈے جرنیلاں دے پسینے چھڑا دتے۔ ایران نے اوہ کر کے وکھایا جیہدا اندازہ نہ تاں پینٹاگون نوں سی اور نہ ہی اسرائیل دیاں خفیہ ایجنسیاں نوں۔ امریکہ اور اسرائیل نے ایران دی طاقت توں جیہڑا نا اوہ انڈر ایسٹیمیٹ کر کے آپدی تباہی دے جیہڑے پروانے آ اوہ خود ہی اوہدے اتے دستخط کیتے۔ ایران دا ردعمل محض دفاعی نہیں ہیگا سی، ایہہ اک ایسی بھرپور جوابی کارروائی ہے جیہنے جنگ دا پانسا ہی پلٹ کے رکھ دتا ہے۔ جدوں دشمن ایہہ سمجھدا پیا سی نا کہ ایران آپدی قیادت دے معاملے دے اتے تقسیم ہو جائے گا، اودوں تہران توں اک ایسی خبر آئی جیہنے اسرائیل دے انٹیلیجنس ڈھانچے نوں ہلا کے رکھ دتا۔ ایرانی سرکاری میڈیا نے باقاعدہ اعلان کر دتا کہ آیت اللہ خامنہ ای دے فرزند مجتبیٰ خامنہ ای نوں نواں سپریم لیڈر نامزد کر دتا ہے۔ ایہہ اعلان اس ٹائم ہویا جدوں ایران دے اتے حملیاں دا سلسلہ جاری سی، جو کہ اس گل دا ثبوت ہے کہ ایرانی ریاست دا ایہہ فولادی ڈھانچہ کسے دے وی دباؤ چ نہیں آن نوں تیار۔ ایران دی مجلس خبرگان نے نہ صرف نویں لیڈر the انتخاب کیتا، بلکہ پوری ایرانی قوم نال اپیل کیتی ہے کہ اوہ اس نازک موڑ دے اتے اتحاد دا مظاہرہ کرن اور نویں سپریم لیڈر نال وفاداری دا اک عہد کرن۔ اچھا، ایہہ محض اک سیاسی تقرری نہیں، بلکہ دشمن دے منہ دے اتے اک بہت کرارا، مزیدار اور زوردار تماچا سی۔ مجلس خبرگان دا کہنا ہے کہ موجودہ حالات دے وچ قومی یکجہتی اک بہت وڈا ہتھیار ہے، جو کہ دشمن دے عزائم نوں خاک چ ملا سکدا ہے۔ ہن ذرا گل کردے آں آپاں 56 سالہ مجتبیٰ خامنہ ای دی شخصیت دی۔ مغربی دنیا اور اوہناں the media چیخدا رہیا کہ اوہناں نے نہ تاں کدی الیکشن لڑیا اور نہ ہی عوامی ووٹ نال منتخب ہوئے نیں، لیکن حقیقت ایہہ ہے کہ مجتبیٰ خامنہ ای گزشتہ کئی دہائیاں توں ایران دے سب توں بااثر حلقیاں دے وچ اک ریڑھ دی ہڈی دی حیثیت رکھدے ہن۔ اوہناں دے پاسداران انقلاب دے نال تعلقات بہت گہرے ہے کہ دشمن اوہناں دے ناں توں ہی کانبدا ہے۔ اوہناں نے ہمیشہ اپنے آپ نوں لائم لائٹ توں بڑا دور رکھیا ہے، کدی آپدی جانشینی دی گل نہیں کیتی اور جدوں ٹائم آیا تاں اوہناں نے ثابت کرتا کہ اوہ ایران دی جیہڑی کشتی ہے اوہنوں اس طوفان دے وچوں کڈھن دی بھرپور صلاحیت رکھدے ہے۔ اور جیویں ہی ایہناں دا نام دا اعلان ہویا، تہران دے اک ونک سکوائر دے اتے ہزاراں لوک جیہڑے نیں اوہ جشن مناؤن واسطے نکل آئے، جو کہ اس گل دی گواہی ہے کہ ایرانی عوام آپدے نویں رہبر دے پچھے اک سیسہ پلائی دیوار بن کے کھڑی ہے۔ ہن آنے آپاں میدان جنگ دے ول، جتھے ایران نے آپریشن وعدہ صادق 4 دے ذریعے امریکہ اور اسرائیل نوں اوہ سبق سکھایا ہے جو کہ اوہناں دیاں آن والیاں نسلاں وی یاد رکھن گیاں۔ اچھا، ایہہ کوئی معمولی حملہ نہیں سی۔ پاسداران انقلاب نے اس آپریشن دی 28ویں لہر دا آغاز کر دتا ہے اور اس واری جیہڑے حملے نیں اوہناں دی شدت وی کافی زیادہ ہے اور دائرہ کار وی اس حد تک پھیلا دتا گیا ہے کہ اسرائیل دا نام نہاد جیہڑا آئرن ڈوم کھلونا ثابت سی، اوہ وی جیہڑا نا اوہ بہت ہی پتھیٹک قسم دا کھلونا ثابت ہویا۔ ایران دے روز ایرانی فضائیہ نے جدوں نویں جنریشن دے میزائل داغے تاں اسرائیل دے شہر تل ابیب اور بیرشیبا اور ازراق ایئر بیس دے اتے آسمان اگ دے شعلیاں دے وچ گیا۔ اسرائیلی سارے دہل گئے اور ایرانی میزائلاں اک ہی نعرے دا درج سی، اوہناں دے وچ سی "لبیک سید مجتبیٰ"۔ ایہہ نعرہ اس گل دا اعلان سی کہ نویں سپریم لیڈر دی قیادت دے وچ ایران ہن کسے وی حد تک جا سکدا ہے۔ پاسداران انقلاب دے بیان دے مطابق انہاں میزائلاں نے سدھے آپدے اہداف نوں نشانہ بنایا، خاص طور تے ازراق ایئر بیس، جو کہ امریکی جنگی طیاریاں دا گڑھ سی اور جتھے ایران دے خلاف بڑیاں سازشاں بنائیاں جاندیاں سی اور ایہنوں کئی مرتبہ نشانہ بنا کے ملبے دا ڈھیر وی بنایا گیا۔ تل ابیب اور ایہدے نال نال جیہڑا نا اوہ آپدے جیہڑے خیبر میزائل نیں، اوہناں نے اوتھے استعمال کیتا تل ابیب دے وچ، جنہاں دے اتے الٹرا ہیوی وار ہیڈز، یعنی ہیڈ جیہڑے نیں اوہ انتہائی وزنی دھماکہ خیز جیہڑا مواد ہوندا ہے، اوہ نصب سی۔ انہاں میزائلاں دی گھن گرج نے صہیونی حکمراناں نوں بنکر دے وچ چھپن تے مجبور کر دتا۔ ایرانی میڈیا دے مطابق دسیا جا رہیا ہے کہ پاسداران انقلاب آپدے جیہڑے حملے نیں، اوہناں دی تعداد دے وچ 20% اضافہ کرن جا رہے نیں اور ایہہ سٹریٹجک میزائلاں دا استعمال دو گنا کیتا جائے گا۔ ایہہ ٹرمپ واسطے اک پیغام ہے کہ اگر آپ نے ایک مارا ہے تو ہم 100 ماریں گے۔ ٹھیک ہے، حیفا ریفائنری توں اٹھدے ہوئے دھوئیں دے بادل گواہی دیندے پئے ہے کہ ہن اسرائیل دی معیشت اور دفاع دونوں ہی خطرے دے وچ ہے۔ کویت ایئرپورٹ دے جیہڑا نا فیول ٹینکس دے اتے ڈرون حملے کر کے ایران نے ایہہ چیز واضح کر دتی ہے کہ اگر ضرورت پئی تاں اوہ دشمن دے ہر اس ٹھکانے نوں نشانہ بنائے گا جتھے ایہنوں خطرہ محسوس ہوندا ہے۔ ایران دے میزائلاں نوں تاں ناکام بنا دتا گیا ہے، لیکن واشنگٹن وچ بیٹھے اک شخص ہے ٹرمپ، اوہدی زبان جیہڑی ہے نا اوہ رکن نوں تیار ہی نہیں ہے۔ ٹرمپ نے اک مضحکہ خیز بیان جاری کیتا ہے کہ نویں ایرانی سپریم لیڈر واسطے اوہناں نے ایہہ آکھیا کہ جی سانوں ایہہ منظوری جیہڑی ہے نا اوہ منظور نہیں ہیگی، ایہہ منظوری تہانوں واپس لینی پئے گی۔ ٹرمپ صاحب شاید ایہہ بھلدے پئے نیں کہ ہن واشنگٹن دے میئر نہیں ہیگے اوہ، جو کہ پوری دنیا دے فیصلے کرن گے۔ ایہہ ایران ہے، تہران ہے، ایہہ اوہ زمین ہے جنہے ہزاراں سال توں وڈیاں وڈیاں سلطنتاں دا غرور جیہڑا نا اوہ خاک چ ملا دتا۔ ٹرمپ دی ایہہ دھمکی کہ نواں لیڈر زیادہ دیر نہیں رہے گا، اوہناں دی اک جیہڑی بوکھلاہٹ ہے، اوہدا منہ بولدا ہویا ثبوت ہے۔ امریکی تھنک ٹینک دے مطابق ایران دے خلاف جنگ دے پہلے 100 جیہڑے گھنٹے نیں، اوہناں دے وچ واشنگٹن نے تقریباً 10 کھرب 28 ارب روپے خرچ کر دتے۔ تھنک ٹینک دے مطابق اگر 2 ماہ جنگ جاری رہی تاں 111 کھرب توں لے کے 264 کھرب دے اخراجات ہو جان گے۔ ہن تک امریکہ ایران جنگ دے اتے ارباں ڈالر خرچ ہو چکے۔ نہ تاں ایران دے وچ حکومت بدلن دے وچ اوہ کامیاب ہو سکیا ہے اور نہ ہی ایران نوں جوہری پروگرام ختم کرن دے وچ کامیاب ہو سکیا، جس دے باعث امریکہ دے وچ ٹرمپ دی مخالفت جیہڑی اوہ ودھدی پئی ہے۔ امریکی جیہڑے نیں اوہ چلاندے پئے آ، چیخدے پئے آ کہ ساڈے ٹیکساں دا پیسہ ساڈے تے خرچ ہونا چاہیدا ہے، مگر امریکہ ایہنوں ناکام جنگاں دے وچ جھونکدا پیا۔ ہن تاں امریکہ دے وچ ڈونلڈ ٹرمپ نے جیہڑا نا اوہنوں، ایہہ گلاں ہوندیاں پئیاں امریکہ دے وچ کہ کسے طریقے نال ڈونلڈ ٹرمپ دے کولوں جان چھڑائی جاوے۔ اوہناں دا مواخذہ ہون دا جیہڑا امکان ہے اوہ سامنے آ رہیا ہے۔ ٹرمپ صاحب ہن آپدی خیر منان۔ اینی ہزیمت اور شرمندگی دے باوجود ڈونلڈ ٹرمپ کمال قسم دی اک ایکٹنگ ہے اور ڈھٹھائی ہے، اوہدا مظاہرہ کردا پیا۔ ٹرمپ کہندا ہے کہ ایران دے معاملے دے اتے تمام آپشنز میز دے اتے ہے، ایتھے تک کہ اوہ ایرانی یورینیم دے ذخائر دے اتے قبضے واسطے آپدی فوج وی بھیج سکدے ہے۔ لیکن کی ٹرمپ دے وچ اینی ہمت ہیگی ہے؟ ایرانی پارلیمنٹ دے سپیکر محمد باقر نے ٹرمپ نوں بڑا کرارا جواب دیندے ہوئے آکھیا کہ امریکہ نے بہت وڈی غلطی کیتی ہے۔ ساڈی قوم کدی ہتھیار نہیں پاوے گی۔ اسیں لڑاں گے اور جدوجہد کراں گے۔ لیکن جیہڑا ایہہ سرنڈر دا لفظ ہے نا، ایہہ آپدی لغت دے وچ، جیہڑی ساڈی لغت ہے نا، اوہدے وچ شمار نہیں ہوندا۔ اوہناں نے خلیجی ممالک نوں وی دو ٹوک وارننگ دتی ہے کہ اگر کسے نے وی آپدی سرزمین امریکہ نوں ایران دے خلاف استعمال کرن دتی، تاں فیر اسیں جوابی کارروائی کراں گے اوہدے خلاف۔ ایران ہن کسے وی مسئلے دا شکار نہیں ہوئے گا۔ اور حیرت دی گل تاں ایتھے ایہہ ہے کہ اک پاسے ٹرمپ جنگ دیاں گلاں کردا پیا ہے تے دوجے پاسے آپدے ہی اوہدے ادارے جیہڑے نیں اوہناں دے اتے جیہڑی کالکھ ہے اوہ ملدے پئے نیں۔ امریکی نیشنل انٹیلیجنس کونسل نے اک خفیہ رپورٹ منظر عام دے اتے لے کے آئے نیں، جیہدے وچ واشنگٹن پوسٹ نے شائع کیتا ہے۔ اس رپورٹ دے وچ امریکی ماہرین نے اپنے آپ خود ایہہ چیز تسلیم کیتی ہے کہ امریکہ چاہے کنا ہی وڈا فوجی حملہ کر لوے، اوہ ایران دے وچ رجیم چینج یعنی حکومت دی تبدیلی نہیں لیا سکدا۔ خفیہ رپورٹ دے مطابق ایران دا مذہبی اور عسکری نظام اینا مضبوط اور منظم ہے کہ ایہنوں بیرونی حملیاں توں ختم کرنا ناممکن ہے۔ اگر لیڈر شہید ہوندا ہے تاں اوہدی جگہ لین واسطے 10 ہور تیار بیٹھے ہوندے آ۔ رپورٹ دے وچ خبردار کیتا گیا ہے کہ خامنہ ای نوں نشانہ بنان دی صورت دے وچ ایران دی اسٹیبلشمنٹ اوہ بدلہ لوے گی جیہدا امریکہ نے کدی تصور وی نہیں کیتا ہوئے گا۔ اچھا، رپورٹ دے مطابق اس حقیقت دا اعتراف ہے کہ ٹرمپ دی فوجی مہم صرف اک بے سود مشق ہے، جیہدا انجام امریکہ دی ذلت توں سوا کچھ وی نہیں ہیگا۔ ایران دے وچ کوئی ایسی سیاسی تقسیم نہیں ہیگی جیہدا فائدہ امریکہ چک سکے۔ اوتھے دی اپوزیشن اینی کمزور ہے کہ اوہ حکومت دے قبضے دا سوچ وی نہیں سکدی ہیگی۔ امریکہ دی حالت اس ٹائم اس جواری ورگی ہیگی ہے جو کہ جیہڑی آپدی آخری شرائط ہے نا، اوہ وی ہار دیندا ہے۔ برطانوی اخبار رپورٹ کردا پیا ہے کہ ایران دے خلاف اوہناں دے حملیاں دے وچ امریکی اسلحے دے ذخائر تیزی نال ختم ہوندے پئے ہن۔ پینٹاگون دے کولے میزائل اور جدید ہتھیاراں دی اینی کمی ہو گئی ہے کہ ہن یوکرین اور تائیوان جیہڑے ملک نیں، اوہناں دے جیہڑے اتحادی نیں، اوہناں دی مدد جیہڑی ہے، جیہڑے اوہناں دے قابل نہیں آندے پئے، لیکن اوہناں دے جیہڑی مدد ہے اوہ منگدے پئے آ، حالانکہ اوہ مدد کرن دے قابل وی نہیں ہیگے، لیکن فیر وی امریکہ اوہناں کولوں مدد منگدا پیا۔ امریکی سینیٹرز پریشان نیں کہ اگر ایہہ جنگ طویل ہو گئی تاں امریکہ خود آپدے دفاع واسطے دوسریاں دا محتاج ہو جائے گا۔ دوجے پاسے ایرانی صدر مسعود اور سابق سیکیورٹی چیف علی لاریجانی نے واضح کر دتا ہے کہ نویں سپریم لیڈر دا انتخاب ایران دے قومی اتحاد دی علامت ہے۔ ایران ہن کسے وی، جیہڑا نا اوہ اک ایسی طاقت بن کے ابھردا پیا ہے جیہنوں صرف پابندیاں یا چند جیہڑے میزائل نیں اوہ دبا نہیں سکدے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے دو ٹوک کہہ دتا ہے کہ اسرائیل اور امریکہ نے خود ایہہ جنگ بندی جیہڑی نا توڑی ہے، اگر اوہ دوبارہ ایہدا مطالبہ کرن دی ہمت کیویں کر سکدا ہے؟ جدوں تک اسرائیل دی جارحیت ختم نہیں ہوندی، ایران دی سلامتی دی جیہڑی جنگ ہے اوہ جاری رہوے گی۔ اج تہران دے وینک سکوئر دے جیہڑا نا اوتھے جشن مناندے پئے لوکی۔ لوک آپدے نویں رہبر مجتبیٰ خامنہ ای دی جیہڑی تصویر نیں اوہ چک کے سڑکاں دے اتے موجود نیں۔ ایہہ جشن صرف اک نویں لیڈر the نہیں ہیگا، بلکہ ایہہ امریکہ دے غرور دا وی ہیگا، امریکہ دی شکست دا جشن ہے۔ دوسرے پاسے تل ابیب دے وچ خوف دا راج ہے۔ اوتھے دے شہری ہن بنکراں دے وچ آپدا جیہڑا مستقل ٹکانا نیں نا، اوہ بنا چکے نیں۔ ایران نے ایہہ چیز ثابت کر دتی ہے کہ اوہدی طاقت دا سرچشمہ واشنگٹن دی منظوری نہیں ہیگی، بلکہ اوہدے جیہڑے ہے نا اپنے عوام دا اعتماد ہے اور اوہدی مسلح افواج دی بہادری ہے۔ ٹرمپ نے سوچیا وی نہیں ہیگا سی کہ اوہ ایران نوں تاریخ دے اندھیریاں دے وچ دھکیل دے گا، مگر اوہ خود تاریخ دے کوڑے دان دی طرف جاندا پیا۔ ایران نے آپدی قیادت، آپدے میزائل اور آپدے اتحاد دے ذریعے دنیا نوں ایہہ چیز دسی ہے کہ ہن مشرق وسطیٰ دے فیصلے وائٹ ہاؤس دے وچ نہیں بلکہ تہران دے میدان دے وچ ہون گے۔ آپریشن وعدہ صادق 4 توں ہن ایہہ تاں صرف ایہہ شروع ہویا ہے۔ اگر امریکہ اور اسرائیل نے آپدی ایہہ روش نہ بدلی تاں جیہڑا اگلا مرحلہ ہے نا، اوہ ایہناں دی مکمل نابودی دا ہوئے گا۔ ایہہ جنگ ہن صرف دو ملکاں دی جنگ نہیں رہی۔ ایہہ جنگ جیہڑی ہے اوہ حق اور باطل دا معرکہ بن گئی ہے۔ اک پاسے اوہ طاقتاں نیں جو کہ پوری دنیا نوں آپدا غلام بنانا چاہندیاں، دوسرے پاسے اوہ غیرت مند قوم ہے جو کہ آپدی آزادی اور وقار دے اتے سمجھوتہ کرن نوں تیار نہیں ہیگی۔ ٹرمپ صاحب دیاں دھمکیاں، اوہناں دے بحری بیڑے اور اوہناں دے جدید ہتھیار اوہناں دے عزم دے سامنے بالکل اک ریت دا ڈھیر ثابت ہوئے۔ ایران دا نواں سورج طلوع ہو چکیا ہے اور اوہدی روشنی دے وچ ٹرمپ دی جیہڑی شکست ہے اوہ صاف نظر آندی پئی ہے۔ تاریخ گواہ رہوے گی کہ اک ایسا وقت آیا سی جدوں اک مغرور سلطنت نے ایران نوں مٹان دی کوشش کیتی سی، لیکن اوہ آپ ہی نیست و نابود ہو گئی، اوہ آپ ہی مٹ گئی۔ جد کہ ایران اج وی لبیک یا حسین دے نعریاں دے نال پوری آن، بان اور شان دے نال کھڑا ہے اور اگے وی ہمیشہ کھڑا رہے گا۔